اللہم کل ولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد صلی اللہ محمد وآل محمد وجل فرجا آل محمد بلند صلوات خاندان زہرا کے صادق آل محمد فرمندن جڑت اللہ سریزت تے خوش ہو کے درود بھیجے ہوں میرے رزق اچ کمی نہیں آ سکتی بلند صلوات تلاوت فرمائے تاجدار مشد سرکار رضا فرمندن کے ساڑھے درود پڑھو تاکہ توڑے تمام کبیرہ و صغیرہ گناہ معاف ہو جاویں بلند صلوات خاندان زہرات اللہ اپنے تمام مرحومین دی مغفرت وستوی بلند صلوات تلاوت فرماؤ اللہم ماشاءاللہ ولا حول ولا قوة الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی کتابہ المجید و فرقانہ الحمید و قولہ الاحد بسم اللہ الرحمن الرحیم ان الدین عند اللہ الاسلام صلوات مالک اللہ اس نے عبادت تم اپنی بارگاہ شرف قبولیت عطا فرما آمین سارے کو بہت بڑی عبادت ہے چونکہ دعاواں دے قبول ہون دی جا ہے مجلس حسین اور اس شیعہ دے عقیدے میں مجلس حسین اچ باہر میں امام جلوے فگن ہوندن حریت اسلام دا باہر میں تاجدار کے جن انتظار اچ قیامت ہے وہ امام اس انتظار چوندے کہ علی اللہ کچھ منگے میں محمد عطا کر کے سستے آمین سارے آگو دعا ہے مالک کسی دن عبادت اور اپنی بارگاہ شرف قبولیت عطا فرما مالک اللہ مجلس اعزاز کو بیمار ہے تو اللہ شفاء کلی عطا فرما کوئی بے اولاد ہے تو اللہ اولاد نرینہ عطا فرما مالک اللہ بانیان مجلس دے عزت رزق اور بخت مزید اضافہ فرما دعا چنگی ہوئے آمین آکھنا چاہیے بہت بڑی دعا ہے مالک اللہ کسی شیعہ سنی مرد اور مستور کسی بیدار میں اتنی دیر تک موت نہ آوے جب تک 1400 بندے تراضی نہ ہو جائیں لکھا دعاواں دی ایک دعا ہے مالک اللہ ہادی مہدی امام برحق دے ظہور تاجیل عطا فرما واجب سمجھ کے صلوات ایسی ہو تمام دعاواں مستجاب ہو جائیں اللہم پھر بھی بلند صلوات تلاوت فرماؤ خاندان زہرات اللہ اجازت ہے جی گفتگو ایک جملہ فضیلت سادات دا اور ایک سطر مصیب دی جملہ اس بی بی دا پڑھنا چاہتا نام مونے خزا عربی چاندن چاندی نو دو چار جملے اپنے سزین مجمع دسنا چاہتا میں وطن تے ہئی تو چاندی ہئی دہلیز زہرات تے آئی ہے تو سونا کی میں بن گئی نام مونے زنجبار دی وسدی ہے یاد رکھے جتنے بھی روس عرب ہن عرب دے جتنے بھی امیر لوگ ہن اور زنجبار دا غلام پسند کرے تھے اس دی وجہ کیا ہے کیونکہ زنجبار دے غلام وفات مشہور ہن انج وفالی کیڑی شے آئی بولے ہو جنہ بولن جناب سیدان چنگا لگتا ہوئے دعا بولے تو کیا فرق ہے نہ بولے تو کیا فرق ہے
زنجبار دے غلام کر دے کے آنے نج خاصیت کیڑی ہے مالک دی لاش نو کلے آنے چھوڑے دے ساری زندگی اپنے مالک دی خدمت ہی کریں دے اگر کسی اوپرے ملک تے مالک مر وندے ہاں ان دی لاش وطن تے پہنچے دے ہن ساری زندگی بلا معاوضہ اس دی اولاد دی ہی خدمت کریں دے اللہ تو نقل دیتی ہے ونڈاب کر لوے جائیں زنجبار دے غلام اتنی عزت دے مالک ہیں ونڈاب کر لو ملک زنجبار کتنی عزت دے مالک ہو ملک زنجبار ہے جناب فضا اپنی شاہی دے دورے جناب بی بی تخت بیٹھے نا اپنی شاہی دے دورے جب میں غفیر دربار پہ رکھن دی جان بھرے مجمع بی بی نے گل کی تھی سمجھو تو اس گل معراج ہے نہ سمجھو تو گل ہی کوئی نہیں بھرے مجمع بی بی پہ یادی لوگو میں بندیاں تے شاہی کر کر تھک پئیاں میں بندیاں تے ہر گل ہر مجمع کار نہیں ہوندی میں بندیاں تے شاہی کر کر تھک پئیاں ہن کسے ایسے سردار دی باندی بننا چاہندیاں جیندا دن تے بھی قبضہ ہوے جیندا رات تے بھی قبضہ ہوے جیندا زندگی تے بھی قبضہ ہوے جیندا موت تے بھی قبضہ ہوے ریت چوں آواز آیا وت مدینے جانا چاہندے ہو بی بی پیادی ہاں میں مدینے جانا چاہندی ہاں پترا کیا مگر تسی مدینے جانا چاہندے ہو تسی تو سونا تے چاندی اٹھا تے لاد کے دینے ہاں مدینے جا کے سر سلام پیش کرے جو آل محمد نے عطا کی تے ان دے زینے تے کھلو کے گل کرنا چاہنا جو میں پترا کیا نا میں سونا تے چاندی اٹھا تے لاد کے دینے ہاں بی بی تاخدیاں پوڑیاں لتیے تے پوتری آیا داؤد موڑا ہلا کے پیادی داؤد آج تو بعد گل نہ کرے جنہ دے دار تے میں پیویندیاں نا وہ نیت وے دین حیثیت نہیں وے دین جا رہی ہے نیت وے دین حیثیت نہیں وے دے پترا کیا موت کیویں جا سو بی بی آکھیا ویسا مدینے ویسا کلی ویسا پیدل جناب فضا تر مدینے دی وڈی حویلی محمد مصطفیٰ تو دکل بات کی تھے ان اتفاق کیسے نہ زندگی پہلے محمد مصطفیٰ جناب فضا نہ ملے تھے نہ جناب فضا محمد مصطفیٰ نہ ملے پہلی ملاقات محمد مصطفیٰ بحرین یہ سر تے ہاتھ رکھ کے پہ فرمیندن تھی فضا آ گئی ہیں بی بی پیادی آئی پہلی دفعہ اتنا بڑا رتبہ فرمایا تو نہیں جان دی کس ہستی دے دروازے تے تر کے آ جڑے ماما دیا جھولیاں جناب فضا دی میں سنن لگی محمد مصطفیٰ نے جناب فضا دا ہاتھ نہ پہ مولا علی دے در تے آئے نبوت دا قدم سے ہنے اسمت جائے یا علی آکھیا مولا کوئی حکم ہے نبی فرمائے نہیں یا علی ہٹ جا جملہ سنیں تو مزاج میں نبی پہ فرمائے فاطمہ جی بابا فاطمہ فاطمہ تو آدھی نہ میں پئی میری بہن کوئی نہیں جملہ نسیسی مجمع سید کیتے بیٹھے جناب فضا نے ہاتھ ودائن جناب سیدہ دے قدمہ لے پاسے یا محمد دی دین فضا دے ہاتھ چاہ کے فضا نے گل نہ لائے اتھائی محمد مصطفیٰ نے گل کی تھی سمجھو تا اس گل اجمراج ہے محمد پہ فرمیندن فاطمہ یاد رکھیں اے فقط ذات دی دائی نہیں ایک کنیز ہے تو فقط تے زہرہ مجلس مرکزی جملہ تو بارگاہ دہاڑے گزرتے آندن یہ ایک دی جناب فضا محمد مصطفیٰ واقع مولا تو کل میرے گھر آونے میں توڑی دعوت کروں بولو اگلا دے ہویا وط نبوت قدم سے ہنے اسمت چایا وط یا علی آکھا مولا کوئی حکم ہے نبی فرمائے نہیں یا علی میری دعوت ہے تے کیتی ہے فرمایا میری دھی علی فرمایا فاطمہ نبی فرمایا نہیں فضا مولا علی فرمایا فضا جی مولا فضا تائیں دعوت کیتی ہے نبی دے سلطان دی بی بی پیادی میں کل گزارش کیتی ہے مولا آگئے فرمایا تو نہیں جان دی کیڑی وڈی ہستی ٹول کے تیرے دروازے تے آ یا علی فرمایا فضا تائیں دعوت کیتی ہے نبی دے سلطان دی منت دسیا اتے مولا تو سکے کرو ہاں فرمایا میں بازار ونجا ہاں کوئی کھاون پکاون دا سامان گھنا ہاں قدمہ تے ہاتھ لا کے پیادی حسن دا بابا آج کھانے پکاونے نہیں آج منگاونے نا آج کھانے پکاونے نہیں آج منگاونے فرمایا کتھوں بی بی پیادی جتوں دے ہن اتے فضا تو جنتی جو کھانے منگا سکتی ہے قدمہ تے ہاتھ لا کے دیا علی میں نے گل جواب جو جبرائیل کتنی طاقت رکھ دے
مولا فرمائے جبرائیل اتنی طاقت رکھتا ہے جدا یوسف نو سے 11 بھراواں کوئی سٹیا وہ 7ویں آسمان تو آ کے یوسف دے تھلے اپنے ملکوتی پر بچھا لیان اتنی طاقت رکھ دے دیادی جبرائیل جو اتنی طاقت رکھ دے اس دی وجہ کیا ہے مولا فرمائے بے صاف گل لے جبرائیل اللہ دے نزدیک رہ دے اللہ دے قرب وچ رہ دے جناب فضا نے اپنا متھا مولا علی دی جُتی دے نال مس کیتا تے پیادی حسن دا بابا میں نے گل دا جواب دیو جدا جبرائیل اللہ دے قرب وچ رہ کے ایڈے وڈے وڈے کام کر سکدا ہے میں زہرا دے قرب وچ رہ کے جنت دی جو کھانے نہیں منگا سکدا میں زہرا دے قرب وچ رہ کے جنہاں دے نور اللہ نے عرشاں تے خلق کیتے دھیاں انہاں دیاں جنگلاں چ رول کے مر گئے تو دل وچ قبر حسین نے تائیں اس ٹائم وچ ماما بہناں نوں نال رلا کے غریب نوں پرسانے بنایو ہائے دل جو تا نکل دی جے دل وچ قبر حسین ہوئے عمل ہر جا تو مل دے عقیدہ فقط مجلس حسین جو مل دے 12 محرم دیاں آئیاں بازار کوفہ چلی دیاں روز سے اتنا جتنا تیرا نصیب ہے 17 تے روز دیاں رہیاں بازار کوفہ ایک عالم کا سوال ہے کہ تو سجی لی دیاں دربار تے بازار تے ڈھیر سارے ڈٹھن پر وہ کیڑا بازار ہے جتے لی دی دھی نو ڈھیر تکلیف ہوئی ہے اس عالم جڑا جواب دیتے شیعہ دے جگر پھٹ گئے نے فروغ کیا کیا اس بازار دا نام ہے بازار کوفہ جس بازار چلی دی دھی منہ تے ماتم کر کے کیا اللہ آج شالا زینب مر گئی ہوئے اچھا لی دی دھی جیندی نہ ہوئے مطلب کوئی مجلس بے اولاد ہوئے کسی دی بہن بے اولاد ہوئے کسی دی دھی بے اولاد ہوئے جولیاں پھیلا بویا عقیدت نال ہے تھوڑی پر عقیدت علی بینی خیراتے 17 تے رلدیاں رہیاں بازار کوفہ 27 محرم شام دے باہروں آنکھل اور ذاکری دا نہیں علماء نے جڑا جملہ لکھے بے مولا سجاد نے اس کمینے صاد کیا اگر 3 دن سن شام دے باہروں ہی کھلار نہ آوے تو تا چاون دیوا جڑے بھج دے گھوڑے تو جن دے رہے وہ تا چاون دیوا جڑے 3 دن دے تسیان مولا فرمایا سن بازار چٹورو سن ٹریندے کیوں نے ایک کمینے ناچ کے آدن اجے رکو اجے بازار سجے نہیں اجے شرابہ نہیں آیاں تسی قدیمی عزادار بیٹھے ہو میں سیدوں کی تری منت کرے نہ پورا سال مرضی نال عزاداری کرے آئے لیکن جدہ 2 سفر دا دہاڑ آوے نا 2 سفر دا علم دی چھانت لے جا کے سینے تے ہاتھ رکھ کے کوئی ضرور رکھے آئے ہائے زینب ہائے شام کرو سوال سیدہ زاداری تے سارا سال کرے نیا 2 سفر نو اتنی تائید نال کیوں پہ آتے ہیں کتنا ماتم ہوئے تے حق ادا ہوئے سلا گیا لے 2 سفر او دہاڑے جدو آلیا دا پہلا قدم بازار شام میں جائے واہ بھئی واہ مزنے صدای لتشراز نے بھئی اور یاد رکھے بازار شام میں آلیا ٹرے کی میں نہ فضول گل کرن دادی نہ اتنا وقت دے آئے میں کرے جو جنازہ ہون پہ نکل دے پہلا قدم آلیا دا بازار شام میں چایا 2 قدم چاون تئی علی دی دینو 15 آزانہ مل گئی 2 قدم چاون تئی علی دی دینو 3 دین ہو گئے اور بازار شام میں ہر بی بی دے ہاتھ انج بندے ہوئے جڑی امتیاں جو ڈھیر زخمی آئی اس دا نام ہے متکلمہ بالقرآن قرآن جو کلام کرنا لی بی بی جناب فضا کرو سوال امتیاں جو فضا کیوں ڈھیر زخمی آئی اس علاقے لئے ہر بی بی سر جھکا کے پتھر جھلے نو فضا سر چا کے پتھر جھلے جڑی چھتا تے عورتاں آدھی نام مارو مباہلے علی زہرا دیاں دیاں لکویری آکھاں پہلا وین جس سے بین برا دی مہر پوری کائنات کوئی ایسا شیعہ نہیں جڑا ممنون فضا نہ ہو یہ مستور ہے جڑی ہر جاتے پردہ بنی ہے جناب علی یادہ جتے زینب نو برا یاد ہے اتھے برا بن گئی جتے بابا یاد ہے اتھے بابا بن گئی جتے ماں یاد ہے اتھے ماں بن گئی جتے ماں دی لتھی ہے ردا یاد آئی ہے اتھے ردا بنی ہے مستور دربار دی کیڑی حالت ہے جناب علی کھلوتے اگو جناب فضا پردہ بڑے
کوئی علماء لکھ دن 40 گھنٹے دا نروار ہے، کوئی لکھ دن 95 گھنٹے دا نروار ہے۔ میں جو تیرے سامنے ممبر تے کھلوتا کوئی میں نس کے نہیں آیا، حسین بادشاہ دیتی ہوئی سواری تے آیا، بکھا بھی کوئی نہ تسا بھی کوئی نہ، مجمع بھی شیعہ سنی بھی راون ہے، پھر بھی انسانی فطرت ہے کہ میں تھکدا تو سجے پیر تے زور دینا، وہ تھکدا تو کھبے پیر تے زور دینا۔ واو فضا علماء لکھ دن باویں ہے 40 گھنٹے دا نروار تے باویں ہے 95 گھنٹے دا نروار، پورے نروار وچ بڈری فضا زینب دے اگوں نہ سجا پیر زمین تو چاہے نہ کھبا پیر زمین تو چاہے، غرض کے ہاں تو کسے ظالم دی پلیت نگاہ عالیہ دے قدم دو نہ پہ ونے، قیامت دا منظر صاحب کتاب صاحب مقتل لکھ دن جی میں کمینہ تخت آئے، اتنے نشے وچ ہاتھ رہے دفع منہ دے باہر مٹی دے دے، اللہ دی لعنت ہوئے سے بے شمار رکھو، اندے ہاتھ دے شرست آئی، کمینہ دربار چچا بول کیا دے حسین مرایا ہے، حسین دا نام ہے مسلمان تا چپ کر گئے، عیسائیاں چٹیاں دہاڑیاں تے ماتم کیتا، ہکی دوئی دا موٹا ہلا کیا دن ہون دعا منگو شاءاللہ او حسین نہ ہوئے۔ ایک عیسائی تنیاں ٹیک کے اٹھے تے بیاد ہے میں بڑے مان نہ لاگ سکتا ہے حسین نہیں، جنہ دیئے گھران دے چھتا دے عباس دے لم لگے اور بے واسائے نکلنی چاہی دیئے، بیاد ہے تو کی میں اتنے مان نہ لاگ سکتا ہے، دوئے دا موٹا ہلا کیا دے جان دا نئے اندے بھرا دا نام عباس نئے اندہ تے اکمان اللہ جوان بھرا ہاں، پیادل چلو یزید نال گل کرو حسین دی ماں دا نام پوچھو، یاد ہے باویں وہ حسین ہوئے نا میں صدی ماں دا نا نہیں پوچھدا، یاد ہے ماں دا نا کیوں نہیں پوچھدا، دوئے دا موڑا ہلا کیا دے وے دا نہیں پہ آؤ علی دیاں دیاں تے بندے شراباں پہ بینے لگ میری آنکھا تخت دے سامنے آگئے سر جاؤ جڑے میں انتظار چھے پیادل غریب نو کتھا مرائے آدھے کربلا یادن انہا وطن کیڑا ہاں ظالم آدھے وطن مدینہ یادن غریب نو جو کربلا مرائے انہا جرم کیڑا ہاں ظالم آدھے حسین نماز نہیں پڑھدا ازادارو جویں نماز نام ہے جویں فضا دی کان مگر کھلیے کان تے متھا مار گیا دی اما ہٹ جا میرے بھرا دی اوکھی نماز پہ لگ دیئے اما ہٹ جا میرے قاسم دے ٹکرے میرے غازی دے بازو آن محمد لہنا پیا لگ دے پرے درباری چو جناب فضا ہٹ گئے یا علی دی غیرت ٹرنا شروع کیتے یا تا درد کھا گئے جڑی کوئی رمضان بابے نال نہیں بولے دی رب جانے شرابی نال کیویں بولیے بنے دربار جناب فضا ہٹ گئے علی دی دھی ٹرنا شروع کیتے علی دی دھی نو ٹر دیا ہر کے ڈٹھا جویں عیسائیاں ڈٹھا چٹیاں داڑیاں تے ماتم کیتے اکی دوئی دا موڈا ہلا گیا دن بی بی وے پہ ٹر دیے جویں مبالے جزہرا ٹریے ایویں پہ ٹر دیئے جویں مبالے حسن دی ماں ٹریے تاخ دے سامنے بی بی جلال چاہ کیا دی میرا بھیرا نمازی ہے تو باقی دیا سنے نے ایک کمینہ دے کوئی گواہی بھی تا پیش کر یا پاسے نالو چوتھے امام دی رات واد پئیے ہولے ہولے واز ہے میں وہ لوگ ہیں جنہ مدینے تیری ماں دے گواہ جو ڈلائے ہیں بی بی آدھی سجا تو رات روک لے گواہ ایسا پیش کرے نیا میں شام دیا دیوارہ دلے گجاوا حقل مار کیا دیے جلدی کر دربار جشمر نو بلا لے بی بی آدھی قاتل تم پوچھ لے جڑا مرنداری ہے میرا بھیرا نماز پیا پڑھدا برے دربار جشمر ہے نچداوی آئے تا نہیں مرندہ ہے دربار چاہ کیا دے میں نو کے پتا اور جڑا میں مارن گیا حسین مو دے بھار ڈٹھا پیا جڑے ویلے قاتل مکرے علی دی دی جلاؤ لے چاہ گئے حقل مار کیا دیئے کوئی گل نہیں میں خنجر تو بوسرے دی
बीबी आदि अज खंजर न बोले मैं शाम क्यों आईया तुसी तालियन वली अल्लाह पढ़ के बैठे हो ईसाई भज पैन जवान भज पैन बच्चे भज पैन मस्तूरा भज पैया हिक्की दुई दा मोटा हिला के आदियन अज खंजर बोलने ते अली दी धी बोलावने भरे दरबार जिवें तशरी ते खंजर रखे हाल गई है शाम दी नगरी बीबी आदि खंजर बोल मेरे भिरा दा केड़ा जोर अज़ादारों खंजर परवाज़ शुरू कीते आलिया दे सिर ते आ गया दे मैं चलदारियां गरीब नमाज पढ़दारी है ओ निक्की जी थी जड़ी खंजरे च हाथ पैंदी जेड़ी वेण करके आदी दे पढ़न नमाज मेरे बाबे नो तेरी मिन्नत करे दी हायो पैया इस कोई नहीं मनी